بس کر سوہݨیا بس کر، کدھرے نظر لگدی ہٹ کے دیکھ تے لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال میرے سارے بھین بھراواں دا؟ میرے بھین بھراؤ خوش تے آباد رہو۔ آمین ثم آمین۔ تے میرے ولوں السلام علیکم جی۔ اور اللہ پاک تہاڈیاں ساریاں حاجتاں، جائز مراداں پوریاں کرے۔ ٹائم کافی ہو گیا۔ قیمہ بنایا تھوڑا پیا سی تے میرا ایہی میں بنیا ارادہ، میں کہیا چل میں ایہی بنا لینی آں اج۔ ہاں جی۔ تے میں تہانوں ڈیک ڈیک کے، چنگے تسیں صبح دے گئے دے سی، ڈیک ڈیک کے بئی چلو ہن ٹماٹر مرچاں لیاؤ، ہن میں ہانڈی پکانی آں۔ میں تینوں کہیا سی بس، میں کہیا جاواں آنا تے کم سی رسنا، فیر مینوں سواری لبھ گئی، فیر میں تر گیا۔ فیر ادھر نوں گیا، فیر ٹائم لگ گیا۔ اینا ٹائم لا لیا، ہن تے شام پے گئی، 6 وج گئے نیں تے میں ڈیک ڈیک کے، ہن تسیں ٹماٹر مرچاں لے کے آئے او۔ تے ایہہ کہ ہن میں کر لیا، اوہ آ کے تے پا لئیاں نیں تے میں لگی آں رکھن، ہاں۔ سب کجھ وچ؟ سب کجھ وچ ای آ، تھوڑا جیہا نا ایہنوں سیک لوا لاں۔ اچھا، قیمہ؟ گل جائے گا قیمہ، ہاں جی۔ ہاں۔ تے فیر میں بعد چ بھناں۔ ٹماٹر، مرچاں، ایہہ مرچاں نئیں پائیاں؟ پا لئیاں نیں، ہریاں مرچاں پائیاں نیں، ٹماٹر اے، پیاز اے۔ تے اچھا، ہاں جی۔ آلو؟ تے آلو ایہہ کٹنے آ، آلو وی وچ پاواں گے۔ اچھا، قیمہ۔ قیمے دے وچ۔ آلو قیمہ ہو جائے گا۔ آلو قیمہ ہوئے گا جی، آلو قیمہ بناواں گے اج۔ ٹھیک۔ ایہہ اچھا، پہلے ایہنوں ابال کے، کنک کی کرنا، ابالنا؟ ہاں جی، ابال ای رہی آں، ایہدے وچ لون مرچ سارا کجھ بھن کے، اچھا۔ پا کے۔ چوں ایہہ کہ دہی تھوڑا سارا پاواں گے، دہی ہے میں تھوڑا کو رکھیا ہویا۔ بچے فیر کہندے روٹی کھادی نئیں جاندی۔ اوہ تے ہے، تے ٹکیاں ہے کہ بچے سادیاں ای کھاندے نیں، فیر ایسے طرح ای کھان روٹی نال نئیں کھادی جاندی۔ روٹیاں نال نئیں کھادی جاندی۔ تے اسیں کہندے کہ ساڈی بھائی ہنڈی دی ہو جائے، ساڈی ہنڈی دی ہو جائے بچت، اسیں کہندے روٹی وی نال ای کھادی جائے۔ تے قیمہ انج استعمال کرنے آں۔ حرم فاطمہ ستی ہوئی اے، اٹھی اے؟ ہاں؟ ہاں جی، اٹھی اے۔ حرم فاطمہ؟ اٹھی اے۔ گلا ٹھیک ہویا کہ حرم دا؟ نئیں ہویا۔ ساڈی حرم دا گلا خراب ہو گیا، اس ویلے برفاں کھاندی اے، برفاں، ہے نی؟ ٹھنڈا پانی پی لیا، برفاں کھا لئیاں، کلفی کھا لئی۔ کلفی نئیں کھانی ہن، رکھو ایہنوں چلھے تے، پھوکو ایہنوں ہن۔ پھوکنے آں، ہن پھوکن ای لگی آں چلھے تے رکھ کے۔ پھوکو چلھے۔ گرمی انڈیا چ، پنجاب چ وی بڑیاں بارشاں پئیاں نیں، ویکھ کے، خبراں ویکھ کے بڑا افسوس ہون ڈیا سی کہ بڑیاں نقصان ہون ڈیا۔ اللہ پاک اپنی رحمت کر دے، اللہ اپنیاں بارشاں اپنی رحمت دے وچ بدل دے، ایہناں بارشاں نوں عذاب چ نہ بدلے تے دنیا امن قائم ای رہوے دنیا تے۔ تے کیوں آکھاں؟ ہاں جی، اللہ پاک اپنی رحمت ای کردا رہے، رحمت دی بارش کرے۔ ہاں جی، تے چلو جی، عاصمہ نے کوئی صحت دی دعا کر کرو، اللہ پاک ایہنوں صحت دے۔ اج وی ایہدے لتاں دی سوج وغیرہ پئی دی، مینوں کہن ڈئی تے ڈاکٹر صاحب کول جان جان کردا پیا سی تے لے کے جانا اج کل دے وچ ڈاکٹر صاحب کول۔ سوج واقعی بہت زیادہ، کل وی میں کنی سجی ہوئی سی، منہ وی سجیا سی، لتاں وی سجیاں سی۔ تے رات مینوں اس طرح سی بے سکونی جیہی۔ مینوں پتہ ای نئیں۔ چلو، رکھو، ایہہ منجیاں وی ڈاہیے، منجیاں وی ڈاہنیاں نیں۔ ہاں جی، منجیاں وی ڈاہنیاں۔ میں نا پہلے ہانڈی تار کے آواں نا چلھے تے۔ آہو۔ ویسے ای ہوندا اے وی دب چھڑیاں۔ ایہہ جی عاصمہ نے مرچاں وی دب دتیاں نیں۔ مرچاں ہلدی وی تے لال مرچاں وی پا لئیاں نیں۔ تے اسیں نمک وی پانے آں۔ دب دے وی جنا کو ہے۔ تیز نمک ہونا تیز چاہیدا۔ نمک ہو جائے گا نا تے فیر اونج ای بہتا دبیا جانا اے۔ تسیں کوئی بولی وی سدھی بولے کرو، دب دو، دب دو، اوہ کی ہوندا آ؟ ماشاءاللہ جی، کل وائرنگ کرائی آ اسیں۔ تے وائرنگ ایدھر بلب ساڈے ایدھر وی لگ گیا تے تھوڑا کم رہ گیا، کمرے دا وی کروایا جی بھائی کل۔ کوئی پیسے پوسے دے ہے، کوئی مزدوری جا کے دے دتی اے، کجھ مزدوری دینی سی۔ تے ایہہ کجھ دن لا کے جناب کرا تا، اللہ دا بڑا شکر اے۔ ہیں؟ کنی دیر دا، 7، 8، 10 سال ہو چلے، دو کمرے کھڑے کیتے سی، وائرنگ، پلستر، ایہہ اوہ۔ اللہ دا بڑا شکر اے، اللہ پاک اوہناں بھین بھراواں نوں خوش رکھے، جیہڑے ساڈے لئی تعاون کردے نیں، دعا کردے نیں۔ تو وائرنگ وی ہو گئی اے ساڈی ماشاءاللہ، فریج وی آئی اے برکتاں والی، تے نال ای وائرنگ ہو گئی اے، تے اینی دیر دا کہندے سی فریج کروانی۔ برکتاں والی آئی اے، میں اللہ کرے ہن دیواراں تے فرش وی ہو جائے۔ پلستر ہو جائے گا۔ پلستر ہو جائے۔ ہاں۔ تے ایہہ پلستر وی کروا کے میں تے فیر ای سکون کراں گی ایتھے۔ چلو سٹو فیر، کرو تسیں بس۔ مینوں بھکھ لگ گئی اے ویکھ کے، ہالے ہونی۔ بھکھ تے لگنی اے ویسے وی نا، اوہ میں باہروں وی چیز کوئی نئیں کھاندا۔ نا آٹا ختم ہویا سی۔ مطلب تیزابی تے ہوئی جاندی اے، تیزابی تے وچ ہوئی جاندی اے تے گرمی بڑی اے تے میں باہروں وی چیز کوئی نئیں کھاندا ہیگا۔ تے گھر ای روٹی کھائی دی اے۔ باہروں چیز نئیں کھاندے۔ ہاں۔ گھر ای کھادے دی بہتر اے۔ باہروں کھا کے ویسے تسیں وی بیمار ہو جاندے او۔ ہاں، ہاں جی، گل۔ چسکی لا ای لئی دی فیر وی کدے۔ چسکیاں نئیں نا چنگیاں ہوندیاں، جنی مرضی۔ نئیں، باہر وی کوئی 30-40 روپے کوئی چیز لیا کھا لئی، کوئی نال پکوڑے لے آئے، کوئی ٹکی ٹکی لیا کھا لئی اوہی۔ آلو وغیرہ جے سٹ دئیے فیر تہانوں دسنے آں تے۔ 10 منٹ ہے لوانا اے۔ 5-10 منٹ بعد ہے صحیح گل جائے گا نا، پک جاندا اے نا۔ لون مرچ ایہدی رل جاندی اے تے فیر اسیں بھننے آں، گھیو پانے آں وچ۔ ایہہ ہانڈی میں چلھے تے چڑھا لئی اے۔ میں کہندی آں ایہہ پک جے، 5-10 منٹ لگ جے تے اونی دیر نوں میں آلو کٹ لواں۔ ہاں فاطمہ، یہ کیا ہے؟ چلھا چلان لگی۔ جوتا پہن کے چلانا، جوتا پہن کے۔ ادھر دکھاؤ مجھے بھی، مجھے بھی دکھاؤ۔ ہاں۔ ہاں، حرم فاطمہ نے یہ کرو۔ اسیں موٹر سائیکل دے ٹائر ریڑھدے ہوندے سی، موٹر سائیکل دے ٹائر ہوندے سی تے پچھے سوٹی لے کے نا ریڑھنا، دوڑنا روڈ تے، بنے دوڑنا۔ ضامن ہونی وی ہجے ریڑھدے آ نا۔ ہاں۔ اوہناں نوں لبھ جان نا تے اوہ سوٹی لے کے تے ٹائر نوں دوڑاندے آ، آپے وی دوڑ لائی دی ہوندی اے بہت زیادہ۔ اچھا۔ کی کرنے نیں زیادہ؟ بڑے نیں آلو؟ آہ بہت ہین۔ ٹھیک۔ ماشاءاللہ پودینہ لایا جا رہیا، پودینہ ادھروں لما رہیا، گلاب تھلے تے لایا نا، اوہ نظر نہیں آیا کدے۔ ہاں، اوہ واقعی نظر نہیں آندا پیا ادھروں، واقعی وڈا ہویا پودینہ۔ پودینے دی ایہہ تے گلاب نال ای لوک پودینے دی چٹنی بنانی اے یا پانا قیمے چ؟ نہیں، چٹنی بنانی اے قیمے چ، قیمے چ کہندے تے قیمے چ وی پا لاں گے دھنیے دے طور تے۔ دھنیا ملیا نہیں۔ ہاں، دھنیا نہیں ملیا، چلو دھنیا دے طور تے اوہدے چ وی، قیمے چ وی پا لاں گے۔ چلو نا، بنھنے اگے بس ایہنوں بنھنے آ، ڈے پیا تھلے نوں۔ آہ سوٹی لے کے نا بنھنے اگے۔ ایہہ نا خراب ہو گیا سارا ای گلاب ٹاہنیاں، تے کہندے پئے ایتھوں وڈھ کے تے فیر داو لا دیو۔ اچھا۔ فیر صحیح ہو جائے گا۔ فیر تاں ہو جائے گا۔ فیر ہو جائے گا، ہاں۔ ایہہ ہو گیا تے ہن دیکھو نا، ڈوڈیاں وی نہیں پیندیاں پئیاں، پھل وی نہیں لگدے۔ ہاں، اچھا۔ ایہہ پتے وی نا خراب ہونے، پتے جھڑدے پئے نیں۔ ایہہ کی وجہ بنی اے؟ پتہ نہیں کی وجہ بنی اے۔ اوہنوں چیک کر لیں، جیہڑی سیٹی وجن ڈئی آ، اوہناں وچ قیمہ وچ لبھا ای نہ، سک گیا ہوئے۔ میں ویکھن لگی آں، ہو گیا کوئی 10 منٹ، 10 منٹ نالوں وی زیادہ ہو گیا، مینوں لگدا 15 منٹ ہو گیا۔ اوہ سیٹیاں ماردا پیا ای اوہ۔ ہاں جی، تے میں پودینہ نا کر رہی آں، میں کہندی آں تھوڑا جیہا کٹ لواں، ایہہ وی تھوڑا جیہا ایہدے چ پا لینی آں۔ ٹھیک اے، بنان واسطے کوئی ایہدے چ پان واسطے۔ تے بجلی وی آندی جاندی پئی اے، بجلی فیر تر گئی اے، پہلے وی آئی اے، تر گئی اے۔ انج ای اس نوں کھیڑے پائے را۔ تے جنی اج گرمی ہووے نا، جداں گرمی ہووے تے بجلی وی زیادہ جاندی اے، جداں بارش نال موسم ٹھنڈا ہویا اودوں گھٹ جاندی اے۔ تے مینوں بجلی جان توں اک گل یاد آن ڈئی، اک ساڈے پاکستان اک انگریز آ گیا باہروں، یو کے توں یا امریکہ توں نا انگریز آیا اک رہن واسطے، مہینہ اک ڈیڑھ مہینہ رہیا تے اوہنوں کسے نے پچھیا پنجابی نے کہ مسٹر تسیں کی سکھیا ایتھوں آ کے؟ مسٹر نے کہیا، اگوں جا کے تہاڈی زبان سکھی اے، بتی آیا، بتی گیا، ایہہ سکھیا وا ایتھوں آ کے۔ ساڈی تر گئی اے تے بلب وی نہیں بال سکدے ہن۔ تے کی بنیا جی، دسو۔ واہ جی واہ، ایہہ لایا تے بن گیا جی۔ گلیا کوئی نہیں؟ ہاں، ہن ویکھنے آں گلیا کہ نہیں۔ چلو شکر۔ آ گیا، آ گیا، بتی آ گیا جی۔ آ بتی آ گیا۔ دس۔ اوہ پکھا وی ساڈا چل گیا جناب۔ انگریز آلی گل یاد آ گئی، بتی آ گیا، بتی چلا گیا۔ چلو جی، ایہہ چ ہن آلو سٹے جان گے، آلو وی پانے نیں۔ ہاں جی۔ آلو پا کے تے فیر ہن سیک لوانا۔ ہاں جی۔ تے ایہدے کوئی مسالہ گرم پاندے، کوئی خوشبو جیہی پاندے یا پودینہ پاؤ، ایہہ خوشبو جیہی۔ خوشبو میں پانی آں نا، تھوڑی ساری خوشبو پرفیوم پانی آں وچ۔ پرفیوم سٹدا۔ ہاں جی۔ چکھیا؟ چکھیا تے ہے آ، پر ہجے ہن ہو جائے گا، پک جائے گا۔ ایہدے چ آئل پانا، ہجے بھننا اے، نال دہی وی پانا اے۔ ہاں جی۔ تے آلو وی پانے آ، ایہہ تھوڑا ٹائم لگنا اے۔ تے فیر ویسے صحیح ہو جائے گا، ریڈی۔ جدوں ایہہ ریڈی ہوندا فیر تہانوں فیر دسنے آں اسیں دوبارہ۔ آئل پانے آں جی، آئل پا کے تے فیر بھن لینے آں۔ اچھا، بعد چ آئل پا کے بھننا اے۔ ہاں جی۔ گڈ ہو گیا جی۔ ہلاندے رہنا اے۔ نہیں، ہن ہلانا کنا کو اے، ہن ایہہ کہ تھوڑی دیر ہلاندے وی واقعی رہنا اے کہ نال نال بھننا اے تے ہلاندے وی رہنا اے۔ تے فیر نال ہن ایہدے وچ، ہاں جی، آلو وی پا دینے آں۔ گھی تے پا لیا سی، آلو وی ایہدے نال ای گل جان گے۔ ایسے پانی آلو گل جان گے۔ ایہی پانی چ آلو گل جان گے۔ تے اتے دے دینے آں اوہدا ڈھکنا۔ تے فیر تھوڑی دیر بعد نا دہی پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دہی پا دینے آں جی۔ دہی والا سالن۔ پودینہ تے ہریاں مرچاں بعد چوں پاواں گی، جدوں پک جائے گا، صحیح ریڈی ہو جائے گا، اس توں بعد۔ اوہ آ گیا ضامن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ غفران، توں کدوں آ گیا؟ توں پہلے آ گیا سی؟ بھرا کتھے اے؟ ٹیوشن ای آ۔ اچھا۔ السلام علیکم۔ اوہ چوچے نوں کی کہن ڈئی یار اما؟ چوچے نوں کہندی السلام علیکم ایہہ۔ السلام علیکم۔ چوچے نوں کی پتا لگدا اے؟ ہاں؟ ہاں جی، بن گیا، تیار ہو گیا ماشاءاللہ۔ بہت ہی پیاری ڈش تیار ہوئی ہے، بہت ہی مزیدار۔ ہائے۔ تے خوشبو وی بہت پیاری آ رہی ہے۔ خوشبو واقعی آ رہی ہے بڑی پیاری جی۔ تے ہلے پودینہ پانا وچ، تے پودینہ سٹ کے تے خوشبو ہور ہو جانی ہے۔ آہ دیکھو ماشاءاللہ جی، تیار ہو گیا۔ کیا بات ہے۔ ایہہ ہریاں مرچاں بریک بریک کٹ رہی آں چھری نال۔ میں چل کٹ کے تے قیمے دے اپر سٹنے آں جی۔ ہاں، ہوٹل دا قیمہ بنانے، جیہڑا ہوٹلاں تے بنیا ہوندا اے۔ ہاں۔ بازار دیاں روٹیاں تے ہوٹل دا قیمہ۔ کیا بات ہے جی۔ بازار دیاں روٹیاں تاں وی، اوہ وی اللہ ولوں آٹا ختم ہویا، آٹا لے کے نہیں میں آیا چکی تے تاں کر کے۔ ہاں جی، اوہ آکھیا آٹا نہیں لے کے آئے تے میں اوہ بازار دیاں روٹیاں لبھنیاں ایتھے۔ بازار دی تے ویسے میں کھاندی نہیں، مینوں تے گھٹ ہی پسند اے۔ تے میں تے گھر دی کھانی ہوندی اے، جے کھا وی لواں تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبز مرچ۔ ہاں بھئی، سبز مرچ۔ اور پودینہ۔ پودینہ، دھنیا نہیں ملیا تے اوہدی جگہ تے میں کہیا چل پودینہ پا لینی آں۔ سٹ فیر۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ جی، سبحان اللہ، واہ جی واہ۔ دیکھ سکدے جی، کیا بات ہے۔ ہاں، آلو قیمہ۔ ہاں، ہوٹل ٹائپ بنیا جی ساڈا جناب آلو قیمہ، تے میں ہن کھا کے ویکھنے آں۔ ایہدے وچ۔ ہاں، گرم بہت زیادہ ہے ماشاءاللہ۔ اور آلو وی ساڈے گل گئے نیں، نرم ہو گئے نیں بہت زیادہ۔ اور قیمہ ہے نا، ہائے ہائے۔ ہاں ہاں، قیمہ وی بہت زیادہ گل گیا اور فرسٹ کلاس، کیا بات ہے جی۔ راولپنڈی ہوٹل تے جا کے نا کھاندے رہے، راولپنڈی کم کرن گئے راجہ بازار، اوتھے اک ہوٹل تے کھاندے رہے آلو قیمہ جا کے، اور اوہ سستے دور ہن۔ تے کیا بات ہے، سبحان اللہ۔ مہنگے دور ہو گئے، ہن گھر کھانا پیندا۔ خوشبو وی آ، ہاں، گھر کھانا، خوشبو وی آ رہی ہے فرسٹ کلاس۔ ایہہ نہیں تے میں کہندی آں 200 دی پلیٹ ہوئے گی جے تسی جنہے کھانی ہے، تے باقی 200 دی پلیٹ ہوئے گی تے روٹیاں وی لے کے نا۔ روٹی توں بغیر کھادا اور روٹی لے کے آنے آں اور نال آٹا وی لیانا میں، چکی کھلی ہونی ہے۔ تو فیر جناب کھانے آں، تیار کرنے آں اور نھیرا ہوئے نا، اللہ پاک سلامت رکھے، خوش رہو، رات کافی ہونی ہے۔ تو سانوں اجازت دیو، اللہ حافظ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔